کئیاں نوں ساڑ وی پے گیا، کئیاں نوں مرچاں شرچاں وی لگ گئیاں، آنڈیاں گوانڈیاں نوں، تسیں سمجھ گئے ہووو گے۔ ایہہ جی، ایہہ چھلتراں جیہیاں نیں آ، جیویں کوئی اسرائیل، جیویں انڈیا، بھارت۔ میں تہاڈا اپنا لبھا۔ ایہہ لبھی مینوں گل تے لاہ دتی میں اوہدی کھل۔ اوہ کھل کی لاہنی اے جی، اپنا پنڈ گھگے متر۔ آ پچھلے پاسے ڈھڈ شاہ دے دربار دے کول جیہڑی وڈی بوہڑ اے، اوہدی چھاویں اپنی پینچراں دی ہٹی تے اوتھے اپنا موچیاں دا منڈا اچھو کرلا آ کے جیہڑی کوئی گل ساڈے نال کردا، یار ہوریں تہاڈے نال کر لیندے۔ آ جی، آؤن والے جیہڑے 48 گھنٹے نیں نا جی، ایہدے وچ جی اپنا ایہہ بڑیاں خوشخبریاں لبھن والیاں نیں، ہیں جی۔ آ پوری دنیا نوں نہیں، ایس ویلے جی خوشخبریاں دی اڈیک اے۔ آ دھیان ساریاں دا لبھے ول۔ آ میرا مطلب میرے پنڈ گھگے متر ول، میرے ملک پاکستان ول۔ ہیں جی، ایہہ 48 گھنٹیاں چ جیہڑی خوشخبری لبھنی اے نا جی، اوہدا ایہہ تہانوں میں دس دیاں کہ تیل، پانی، ہر شے دی بحالی ہون والی جے۔ ایہہ جیہڑے عہدے معاہدے ہون والے نیں نا جی، 48 گھنٹیاں دے وچ وچ، 48 دے بجائے 50 لا لو، 72 لا لو، بس ہن عنقریب آ ٹائم لنگھ گیا۔ آ پوری دنیا دا دھیان اے میرے پیارے ملک ول، تے میرا دھیان اے اپنے فیلڈ مارشل ول تے اپنے شہباز شریف صاحب ول۔ ہے جی، ایہناں نے اپنا دورے مدارے وی کر لئے، ٹر پھر وی لیا، گلاں باتاں وی ہو گئیاں، تے ہن اسلام آباد جیہڑا نا جی امن دا میدان بنیا پیا اے، گہوارہ بن گیا اے۔ ایہہ اپنا گہوارہ تے بنیا جی، پر آ کئیاں نوں ساڑ وی پے گیا، کئیاں نوں مرچاں شرچاں وی لگ گئیاں، آنڈیاں گوانڈیاں نوں، تسیں سمجھ گئے ہووو گے۔ ہیں جی، ایہہ چھلتراں جیہیاں نیں آ، جیویں کوئی اسرائیل، جیویں انڈیا، بھارت، ایہناں نوں جی اس گل دی بڑی تکلیف ہو رہی اے کہ میرے ملک دے وزیر اعظم صاحب تے فیلڈ مارشل صاحب آؤندے جاندے نیں پئے ادھر ادھر، تے آ جیہڑے کوئی 10-12 ملکاں دے وزیر مشیر آ رہے نیں میرے ملک، جیویں چائنا اے، جیویں فرانس اے، جیویں برطانیہ، جیویں امریکہ، ایران، ہیں جی، ترکی، ایہہ سارے اپنا آ رہے نیں جی میرے پیارے وطن وچ۔ تے ایہناں نے آ کے جیہڑے عہدے معاہدے کرنے نیں، کوئی سائن سون کرنے نیں، جیہڑے کوئی عہدے ہون لگے نیں کہ جناب ایہہ صلح صفائی والا جیہڑا سلسلہ نا جی، ایہہ ساری عمر تاحیات رہنا اے، لڑائیاں جھگڑیاں چ ککھ نہیں پئے آ، ہیں جی۔ ایہہ جی پورا ایران، پورے ایران دی جیہڑی عوام اے ساڈے ورگی، اوہ تے نکل آئی اے باہر سڑکاں شڑکاں تے، تے اوہ جناب ماردی اے پئی نعرے۔ آ میرے پیارے وطن دے، میرے پیارے اپنا جناب فیلڈ مارشل صاحب دے، میرے اپنا وزیر اعظم شہباز شریف صاحب دے نعرے پئے وجدے نیں تے وجنے وی چاہیدے نیں۔ ایہہ جیہڑا کم ہویا نا جی، ایہہ بڑا ودھیا تے چنگا کم ہو گیا اے۔ تے سمجھ لو جیہڑا رہ گیا ماڑا جیہا، اوہ وی 48، 47، 50 گھنٹیاں دے وچ وچ تہانوں خوشخبری لبھن والی اے۔ ایہہ تسیں سمجھو گیا اتے، پاکستان اتے گیا تے تیل آیا تھلے۔ آ جدوں میرے ملک چ ہو گئیاں رہلاں پہلاں، تیل پانی ہو گیا سستا تے لبھا وی خوش، لبھے دے پنڈ والے وی خوش۔ ہیں جی، آ لبھا تے جی ہر گل تہاڈے نال کردا جے شیئر۔ آ جو مینوں اوتھے بہہ کے اپنا کی ناں اے، آ موچیاں دا منڈا اچھو کرلا، آ جیہڑی گل میرے نال کردا یار ہوریں تہاڈے نال کر چھڈدے۔ تے تسیں بھائی جی ایسے طرح ای اپنا جڑے رہوو یار ہوراں دے نال۔ آ لبھا جی جیہڑے نیں نا جی، ایہہ گل لبھ کے تے تہاڈے تک پہنچاندے نیں، تے تہاڈا کم اے ایہناں دی گل نوں اگے پہنچاؤنا۔ ہیں جی، ایہہ کمنٹاں چ دسیا کرو کہ تہانوں لبھے دی گل کیہو جیہی لگدی اے، لبھے دی خبر جیہڑی اوہ سچی کنی کو اے، کیونکہ لبھے نوں تے دسدا اے موچیاں دا منڈا اچھو کرلا۔ ہیں جی، تے جناب جے تہانوں ایہہ سارا کجھ لگدا نا چنگا، تے ایہنوں اگے وی مڑ ٹوریا کرو، اگے ٹردی ٹردی رہوے نا گل بات تے واہوا چنگی لگدی اے۔ اپنے رشتے داراں، یاراں، سجناں نوں دسیا کرو کہ لبھا کی کردا پیا۔ ایہہ لبھا ساریاں گلاں تہاڈے واسطے لبھدا تے تہاڈے تک پہنچاؤندا۔ ہیں جی، چنگا مڑ رب راکھا، تسیں راضی بازی رہوو، کھاؤ پیو تے عیش کرو۔